پہلے تے گل سن لو ساڈے نوجواناں دے وچ اے گل پائی جاندی ہے جدوں اسی قرآن پاک دی گل کرنی ہے نا جی آیتاں پڑھنیاں تو پھر نوجوان بڑے غور دے نال انج ویکھدے نے کہ جویں کوئی نویں گل ہون لگی کوئی نویں چیز ہو کیونکہ ساڈے دیناں دے ادھر ایک چیز پائی جاندی ہے نا جی اسی ایک چیز دے عادی ہو پھر جدو کوئی نویں شے ہوئے تو پھر بندہ پریشان ہو جائے قرآن سمجھن لگیا مشکل پیدا ہو والدین دی عظمت دے بارے وچ جتنا سانو قرآن نے دسیا ہے یا حضور علیہ السلام دے فرمان نے دسیا ہے کائنات دی کسے کتاب دے وچ نہیں ہے ماں تے باپ دے بارے وچ جو قرآن دستا ہے نا میرے بال غور کرنی ہے ماں دی عظمت کیوں زیادہ بیان کی احسان والدہ بھی ہے احسان ماں دا بھی پر جدو حدیث پاک پڑھی ہے تو ماں دی شان بہت زیادہ بیان کی جاندی قرآن پاک دے اندر ماں دی شان بہت زیادہ بیان کی جاندی ہے اور جتنے بھی رشتے نے نا انہاں رشتیاں دے وچ جدو اسی انہاں دا نام لئیے تو پہلے مذکر دا ذکر آندا ہے بعد جو مؤنث دا برات بہن چاچا چاچی تایا تائی خالو خالہ پہلے ماں تو پھر باپ یعنی کہ اے دے وچ بھی ماں پہلے رکھی گئی اسی جدوں بھی بول دے ہیں باپ ماں نہیں بول دے اسی کی بول دے ماں باپ ماں دی شان کیوں زیادہ بلند ہے ماں دا مرتبہ کیوں زیادہ بلند ہے او دی وجہ ہے متیانی وچ رہن والے ذرا بڑی غور دے نال بڑی مہربانی میرا جملہ ضائع نہ کریں ماں دی عظمت اور شان اور بلندی اور مرتبہ اس کر کے قرآن نے زیادہ بیان کیتا ہے ماں بھی احسان کر دیئے باپ بھی احسان کر دے لیکن باپ تے ماں دے احسان دے وچ ایک کوئی فرق سمجھ لو ماں دا احسان تے باپ دا احسان باپ جتنا مرضی احسان کرے پیدائش تو بعد باپ دے احسان شروع دے اور بچہ جب پیدا ہو جائے پھر باپ دے احسان شروع ہوندے نے بچہ پیدا ہویا باپ نے اچھا نام رکھیا باپ دا احسان ہے باپ اپنے بیٹے نو لے کے جناب والا گلیاں وچ گھوم رہا ہے باپ دا احسان ہے باپ نے اچھی پرورش کیتی ہے باپ دا احسان ہے باپ ہوے کہ پیدائش تو بعد جدے احسان شروع ہوندے نے اور ماں ہوے کہ پیدا ہون تو پہلے ہی ماں دے احسان شروع پیدا ہون تو پہلے ماں دے احسان شروع ہو جاندے نے حالے بیٹا پیدا نہیں ہویا تو ماں دے احسان شروع ہو گئے نے شکم مادر دے اندر پرورش پا رہے ہے بچہ باپ دا احسان حالے شروع نہیں ہویا لیکن قربان جاواں خالق کائنات نے ارشاد فرمایا حملتہ امہ وہنن علی وہنن وفصالہ فی عامین فرمایا لوگوں سنو ماں دی عظمت اور شان کے تڑکڑی دے بیٹھ تولو گے ماں تی ہوئے جنہ تنو تکلیف چل کے پیدا کی حملتہ امہ وہنن علی وہنن باپ ہوئے جیدہ احسان پیدائش تو بعد شروع ہوندہ ہے اور ماں ہوئے جمر تو پہلے ہی بچے دی فکر حالے آیا نہیں دنیا وچ حالے نام نہیں رکھیا گیا لیکن ماں اللہ اکبر او کھانا ہے جڑا بچے واسطے صحت مند ہوگا او پینا ہے جڑا بچے واسطے ماں نہ اپنی مرضی نال کھاندی ہے ماں نہ اپنی مرضی نال پیندی ہے ماں نہ اپنی مرضی نال ٹردی پھردی ہے ماں دا سفر بند کر دیتا جاندا ہے ماں دی خوراک بند کر دیتی جاندی ہے وجہ کی ہے اسی چودھری صاحب بچہ پیڑ دے اندر ہے اس کر کے ماں کچھ کھاندی نہیں ماں پیندی نہیں اس بچے واسطے یعنی ماں دے احسان تیرے پیدا ہون تو پہلے شروع ہو جاندے نے اس کر کے ارشاد فرمایا اور ماں دی عظمت ماں دی شان ماں دی بلندی ماں دا خیال رکھ ماں دا خیال میں ایک جملہ دے جوان اچھا بہت سارے تسی نام سنے نے اللہ دے ولیاں دے حضرت حسن بصری
حضرت سلطان باہو رحمۃ اللہ علیہ فرماتے ہیں کہ حسن بصری سات سلطان الفقراء دے وچوں ایک نام ہے حسن بصری دا. سلطان باہو فرماتے ہیں حسن بصری سات سلطان الفقراء انہاں وچوں ایک نام ہے حضرت حسن بصری اور دوسرا نام تسی بڑا سنے ہیں حضرت رابعہ بصریہ یعنی کہ بہت پیارا نام ہے. اور جدو اسی انہاں دی عظمت اور شان اور بلندی بیان کرنے ہیں ساڈا دل کردا ہے حضرت حسن بصری دی زیارت کریے حضرت رابعہ بصری دی زیارت کریے. کیوں جی دل کردا ہے حضرت حسن بصری دا نام سن دے ہیں انہاں دی عظمت سن دے ہیں شان سن دے ہیں ساڈا دل کردا ہے انہاں دی زیارت کریے. حضرات محترم قرآن و حدیث دی گل کرنا پیا وقت بالکل تھوڑا ہے ورنہ ایتاں پڑھ کے حدیثاں پڑھ کے تانوں میں گل اخیر تے جا کے جملہ دیندا لیکن پہلے جملہ دینا پہ رہا ہے. میری گل تے یقین کر جو رب کعبہ دی قسمیں اگر ماں تیرا پیار کرنے والا ہے محبت کرنے والا ہے خالق کائنات نے جو ماں دی عظمت ماں دی شان ماں اور باپ دی بلندی بیان کیتی ہے حسن بصری تے رابعہ بصری ساڈا دل کردا ہے کہ خواب دے اندر انہاں دی زیارت ہو جائے. اگر خواب دے اندر زیارت ہو بھی گئی پتہ نہیں تینوں ثواب ملے گا یا نہیں ملے گا لیکن اگر تو اپنے ماں دے باپ نو پیار دے نال محبت دے نال اگر ویکھ لویں رب کعبہ دی قسمیں حسن بصری تے رابعہ بصری نالو زیادہ ثواب تینوں ماں دا چہرہ ویکھن نال ملے گا تے باپ دا چہرہ ویکھن دے نال ملے گا. کیوں جی میری گل سمجھ آ رہی ہے نوجوانوں حضرت حسن میں اولیاء اللہ کی عظمت اور شان بیان کرنے والی سیالو سنت با جماعت لیکن یاد رکھ اگر تیرا باپ ناراض ہے تینوں بابے فرید دے دربار تو کچھ نہیں لب سکتا. سنو میری گل اگر باپ ناراض ہے تو سلطان العارفین دا شعر سن کے 52 لاکھ روپیہ چھوڑ دے 1 روپے دا ثواب نہیں دے گا 1 روپے دا الٹا گناہ ملے گا تجھے. اگر باپ ناراض ہے تو ٹر جا سلطان العارفین سلطان باہو دی بارگاہ کچھ نہیں ملے گا تجھے بابے فرید دی بارگاہ جو بھی کچھ نہیں ملے گا. بلکہ ذرا کان کھول کے سنو اگر باپ ناراض ہے تو گنبد خضرا جو بھی خیرات ملے گنبد جڑے بچے نا نوجوان یارہ دی باری آوے تے جناب والا ہر شاید سینہ کھول کے یار آکے وہ چلی آج ہوٹل تے چکن کڑائی کھانے چلو ٹکے کھانے چلو پیسہ لانا یارہ واسطے چکن کڑائی یارہ واسطے پیزے یارہ واسطے جناب والا تو گڈیاں کرا کے ایئرپورٹ تک پہنچ جانا وہ تے 3 گھنٹے جا کے کھلونا یار واسطے تیرے کوئی ٹائم بھی ہے یار واسطے تیرے کوئی پیسہ بھی ہے یار واسطے تیرے کو جناب والا چکن کڑائیاں تے مٹن کڑائیاں دے پیسے بھی ہیں یارہ واسطے تو جناب والا صبح تو شام تک بیٹھتا دیا صفائیاں کرنے کہ میرے یار نہیں تھے بیڑے یار واسطے ہر شاہ قربان ہے. تو بڑھا پیو کہہ دے کلو سیب لایا تے جناب والا جیب خالی کر کے بخات نا اللہ نے تیرے کو پوچھنا ہے پوچھیا جانا ہے تیرے کو پوچھیا جانا ہے کہ یارہ واسطے ہر شاہ قربان تے باپ دی واری آوے تے جیب ٹھیلی کر کے بخا دینا اللہ نو جواب نہیں دینا مالک دی بارگاہ چ پیش نہیں ہونا. یاد رکھو نوجوانوں 1000 یار مل کے تینوں وہ طاقت نہیں فراہم کر سکتے جیڑی طاقت باپ دی ایک تھاپڑی کر دی آئیں جو باپ کردہ نا جناب والا کمر تے لک تے تھپکی ماں چل پتر شیر بن جا دادی قسم پتر شیر بن دے میں دیکھے جنہ دے باپ موجود نے جنہ دی ماں موجود ہے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ قربان جاوا کیا حدیث سے بیٹھی شریف شعب الایمان دے بچ بھی آئی حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرما دے نے آقا علیہ السلام نے فرمایا حضور نے فرمایا رات نو سون لگے لیٹیا ہویا نال بڑھا ماں پیو بیٹھے لیٹے ہیں تم ہی لیٹے ہیں آقا علیہ السلام نے فرمایا لیٹیاں لمے پیا
اونا نال گلہ شروع کر اور گلہ شروع کر دیاں کوئی ایسی گل کر کے تیری ماں ہس پوے تیرا ابا ہس پوے تو ہی ہس پوے ماں بھی ہس پوے ابا جی بھی ہس پوے تے لیٹیاں رات نو شگل میلے دے نال اپنے ابے تے امی نو ٹائم دے اگر وہ دوویں ہس پوے نا تیری گل سن کے اونا ثواب میدان وچ تلوار چلا کے جہاد کرن والے نو نہیں ملے گا جنہ تینوں لمحیاں پیانوں ملے جائے سنو یار سبحان اللہ کو وہ سارے میری عادت نہیں میں بار بار آکھا سبحان اللہ وہ سبحان اللہ کہنے دا مقصد پتہ چل جاندہ ہے کہ بندہ سن رہا ہے میں ایک قدی باری باں کہہ دیو کہو سبحان اللہ ایک گل بڑی چنگی ہے فرمایا لمحیاں پیان لیٹیا ہویا ماں تے باپ اگر مسکرا پائے اگر وہ مسکرا پائے کہ اللہ تینوں حج دا ثواب اللہ تینوں جہاد دا ثواب لیٹیاں عطا کرے گا اے تو ہو گیا جہاد دا ثواب حضور علیہ السلام ہن ویکھو اے نا 3 لاکھ روپیہ کم از کم عمرہ شریف نو لگدا ہے اور کم از کم 7 تو 8 لاکھ روپیہ حج نو لگدا ہے یعنی 11 لاکھ روپیہ عمرے تے حج دا ثواب ہے 11 لاکھ روپیہ لائیے نا پھر بندہ عمرہ کر سکتا ہے حج کر سکتا ہے پھر پتہ نہیں ہوتا حج قبول ہوندہ ہے یا نہیں ہوندہ عمرہ قبول ہوندہ ہے یا نہیں ہوندہ قربان جاواں حضور علیہ السلام نے فرمایا او میرے صحابہ سنو جیڑا بندہ محبت تے پیار تے ادب تے احترام دے نال خوش ہو کے ماں تے باپ دا چہرہ ویکھ لوے انہوں ایک حج تے ایک عمرے دا مقبول حج تے عمرے دا ثواب اللہ تعالی او حج جڑا اللہ دی بارگاہ چ قبول ہو گیا اللہ انہوں او ثواب عطا فرماندا ہے ایک واری انج ویکھیا تے 11 لاکھ دا ثواب پا لیا صحابی نے انج ہاتھ کھڑا کیتا حضور اگر 2 واری آپ نے فرمایا 2000 دا حضور 3 واری آپ نے فرمایا 3 حضور 1000 واری آپ نے فرمایا آپ نے اگے گل کر چھڑی گل ہی مکا چھڑی فرمایا لاکھ واری بھی ویکھے اللہ پھر بھی تینوں مقبول عمرے تے حج دا ثواب عطا فرمائے گا گھر بیٹھیاں ایک نظر اگر ماں تے باپ وال ویکھے تے تینوں 11 لاکھ دا ثواب ملدا ہے تے پھر ذرا جملہ تبدیل کر دے جملہ پھر تبدیل کر دے اے نا کیا کر میرے ماں تے میرے باپ میرے کول رہندے نے ایے اسی اکثر کہندے ہیں نا میرے ابا جی میرے کول رہندے نے بڑھے ہو گئے نا میرے کول رہندے میری اماں میرے کول رہندی فرمایا ہن انج نہ کیا کر کہ میری ماں تے میرا باپ میرے کول رہندے نے بلکہ انج کیا کر میں اپنے ابے تے امی دے کول میں انہاں دے کول رہنا او میرے کول نہیں رہندے میں انہاں دے کول رہنا ویکھنا جدوں تو ویکھدا تینوں اللہ حج دا ثواب عطا فرماتا ہے عمرے دا ثواب عطا فرماتا ہے حضرات جی وقار بس گل ختم کراں قرآن پاک نے بار بار ماں تے باپ کی عظمت میں بیان فرمایا ہے ماں دی شان بھی بڑی بلند ہے باپ دی شان بھی بڑی بلند ہے نہ باپ دا کوئی مقام اس کائنات کے اندر نعم البدل مل سکتا ہے نہ ماں دا نعم البدل مل سکتا ہے بس کام صرف اسی کو کرنا ہے اگر اسی چاہنے ہیں سانو اللہ دے ولیاں دی بارگاہ تو خیرات ملے تے آ ماں دے قدمہ دے وچ بیٹھ جا باپ دے قدمہ دے وچ بیٹھ جا خدا دی قسم بڑے بڑے ولی میں بیٹھے نے کہ جنہاں نو ماں دیاں دعاواں نے ولی بنایا ولیاں نو ماں دیاں دعاواں نے ولی بنایا ہے اسی سوچ دے ہیں پتہ نہیں ولایت کیویں ملدی ہے سب تو پہلے ماں تے باپ دے نافرمان نو کدی ولایت نہیں ملدی اور جدوں بندہ ماں تے باپ دا فرما بردار ہو جاندا ہے پھر اللہ تبارک و تعالی انہوں عظمت ایک ہی گل کراں خواجہ قطب الدین بختیار کاکی رحمۃ اللہ علیہ اجڑے نوجوان بیٹھے ذرا قرآن پاک نال محبت کریا کرو خواجہ قطب الدین بختیار کاکی رحمۃ اللہ علیہ ماں جدوں چلی گئی نا جا کے استاد محترم دے سامنے مولوی صاحب دے سامنے جا کے دی مولوی صاحب میرے پتر نو پڑھا دیو قرآن پاک او خواجہ صاحب جدوں بیٹھے نا قطب الدین شہنشاہ چشت آپ جدو بیٹھے تے استاد محترم نے پڑھایا الحمدللہ رب العالمین انہاں ساری سورہ فاتحہ پڑھی اور سورہ بقرہ پڑھائی انہاں سورہ بقرہ پڑھنی شروع کر دیتی آپ فرمان لگے قطب الدین وجہ کی میں جیڑی سورت نے پڑھانا تو پڑھنا شروع کر دینا ہے ماں تو تیری میرے کل بٹھا کے گئی ہے کہ قرآن پڑھے اللہ اکبر قطب الدین بختیار کاکی رحمت اللہ علیہ دا جملہ سنو آپ فرمان لگے استاد محترم میری اماں 15 سپاریاں دی حافظ سی جدو چاڑو پھیر دی سی تو قرآن پڑھ دی سی دودھ پلان دی سی تے قرآن پڑھ دی سی آٹا گون دی سی قرآن پڑھ دی سی سالن پکان دی قرآن پڑھ دی منو ناشتہ کروان دی تے قرآن پڑھ دی ماں دی گود دے اندر میں جدو سا تے ماں کدی پہلا سپارہ پڑھ دی کدی دوسرا سپارہ پڑھ دی کدی تیسرا سپارہ پڑھ دی استاد محترم میں اپنے ماں دی گود دے اندر 15 سپارے میں اپنے ماں دی گود دے اندر 15 سپارے دا حافظ پڑھ چکیا حضرات محترم ماما جدو رب دا قرآن پڑھ دیا سن تو پتر قطب الدین جیسے پیدا ہو
ماما جدو رب دا قرآن پڑھ دیا سن تو بیٹے فرید الدین جیسے پیدا ہوندے سن ماما جدو رب دا قرآن پڑھ دیا سن تو بیٹے سلطان باہو جیسے پیدا ہوندے سن ماما جدو رب دا قرآن پڑھ دیا سن تو بیٹے جناب والا تاجدار گولڑا پیر مہر علی جیسے پیدا ہوندے سن ماما جدو رب دا قرآن پڑھ دیا سن تو بیٹے سلطان محمود غزنوی جیسے پیدا ہوندے سن ماما جدو رب دا قرآن پڑھ دیا سن تو بیٹے حسنین کریمین پیدا ماما جدو رب دا قرآن پڑھ دیا سن تے بیٹے حضرات محترم فرمایا حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ نے کہ ماں تے باپ نو ہسا ہن سب تو بڑا جڑا ساڈا لمحہ فکری ہے ساڈے ذہناں دے اندر جڑی گل دوڑ دی او اے وے نوجوان کہندا جی کیویں ہسائیے کیویں بلائیے انہاں دیاں گلاں کچھ ہور نے ساڈیاں گلاں کچھ ہور نے اسی کچھ ہور کہنے ہاں او کچھ ہور کہندے اسی کیویں انہاں دے نال وقت گزاریے حضرات محترم بالکل ٹھیک وہ کچھ ہور کہن گے تسی کچھ ہور کہو گے بالکل اسی طرح وقت گزارو انہاں دے نال جس طرح تسی اپنے 2 یا 3 سال دے بچے دے نال گزارو اج دو بچہ توڑے نال گل کردا ہے 2 سال دا کی او کوئی پولیٹکس دی گل کردا ہے کوئی سائنس دی گل کردا ہے توڑا بچہ 2 سال دا توڑے نال وہ کیڑی حکومت دیاں گلاں کردا ہے توڑے نال کوئی فزکس دیاں گلاں کردا ہے کیڑی گلاں کردا ہے بچہ ہی گلاں کردا نا ابا جی فلاں کھلونا لیا دے ابا جی انج کر لو اس ویلے جناب اپنے بچے دے نال بیٹھ کے تے بچہ بن کے گل کردا بچہ تینوں ایک باری ابا جی آ کے تو پھر کہنا ہاں پھر آ کے ابا جی پھر ہاں پاپا جی ہاں وہ 100 باری تینوں بلاوے 100 باری ہاں ہاں کہنا ہے ادو ہاں ہاں کہن لگے نہیں تھکدا بچے واری اسی طرح فرمایا جس طرح بچے واری ہاں ہاں کہن لگیا نہیں نہ تھکدا اسی طرح ماں تے باپ واری جی جی کہن لگیا نہیں ادھروں ماں اور باپ کوئی گل کرے اس سے ویلے ہاتھ جوڑ کے ماں اور باپ دی بارگاہ عالیہ دے اندر حاضر ہو جا حضرات عزیز وقار اللہ تبارک و تعالیٰ نے قرآن پاک دے اندر جتھے اپنی عبادت دا ذکر فرمایا ہے اتھے والدین دے نال حسن سلوک دا ذکر فرمایا ہے والدین دے نال حسن سلوک والدین دے نال پیار والدین دے نال محبت والدین دا احترام ساڈے ایمان دا حصہ ہے جدو تک اے کام مسیح نہیں کران گے ادو تک اللہ دی بارگاہ عالیہ دے اندر عبادت قبول نہیں ہو سکتی دعا ہے اللہ تبارک و تعالیٰ بائی ارسلان